ونصلي ونسلم على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سب توں پہلے تعریفاں اس مالک دیاں جیہڑا ہر حال وچ سانوں روزی دیندا ہے، اور انتہائی مشکور ہاں بول پنجابی، چینل بول پنجابی دے، جیہڑے ساڈے نال کافی تعاون کردے نیں۔ کافی دوستاں دی فرمائش آ سب توں پہلے میں ابتدا کرساں حمد توں۔ غلام بھائی، عباس بھائی، لالا بھائی، ساری زندگی جواری شرابی رہیا ایں، ہن وی بیلی مناون دا حیلہ تاں کر۔ واہ واہ۔ ساری زندگی جواری شرابی رہیا ایں، ہن وی بیلی مناون دا حیلہ تاں کر۔ معاف سوہنے یقیناً ہے کر چھوڑنا، ہتھ دوویں اٹھاون دا حیلہ تاں کر۔ واہ واہ۔ جیہڑا مالک ہے تینوں پلیندا پیا، اوہدی چوکھٹ تے جاون دا حیلہ تاں کر۔ بوہے بوہے تے وینا کیوں دوستا، دکھڑے اس نوں سناون دا حیلہ تاں کر۔ واہ واہ۔ بوہے بوہے تے وینا کیوں دوستا، دکھڑے اس نوں سناون دا حیلہ تاں کر۔ اور تیرے عیباں تے پردے خدا پاونے، عیب کہیں دے لکاون دا حیلہ تاں کر۔ تیری گلشن او الڑ جوانی نہیں رہی، ہن تاں سر وی ہے سارا سفید ہو گیا، ہن تاں سر وی ہے سارا سفید ہو گیا۔ واہ واہ۔ چٹے والاں دا رب وی حیا کردا ہے، منہ تے سنت سجاون دا حیلہ تاں کر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس توں بعد دو ترے گلاں معاشرے دیاں۔ کدی لٹے ہوئے ساوے ہو پمدن تے کوئی لٹ کے بندا شاہ نہیں۔ واہ واہ۔ لالا بھائی، کدی لٹے ہوئے ساوے ہو پمدن تے کوئی لٹ کے بندا شاہ نہیں۔ چوں کندھاں دے آخر گل لگنا، انج ہل ظلمات دے واہ نہیں۔ واہ۔ جدوں زر دے مگر بھراواں دی، جدوں زر دے مگر بھراواں دی تینوں گلشن رہی پرواہ نہیں، تاں تیرے مرن توں بعد حقیقت ہے، تیری دیونی کہیں ارواح نہیں۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی۔ پیو دا ترکہ پوہریاں دا، افسوس شراب تے لایا ای۔ واہ۔ پیو دا ترکہ پوہریاں دا، افسوس شراب تے لایا ای۔ انل خمر دا لفظ قرآن دے وچ سائے تھار تے گلشن آیا ای۔ بے شک۔ اجے ویلا ای رب توں معافیاں منگ لے، جیہڑا اج تائیں ظلم کمایا ای، اوئے او وی کہیں دی دھی آ گھنگرو بن کے، جینوں ساری رات نچایا ای۔ واہ واہ۔ ہک نواں دوہڑا۔ پٹھے یکدم بدل وچھوڑیاں دے، میرے سر تے آن کے چھا گئے۔ کیہڑی ہوئی اے غلطی کیریاں توں، کیوں لگدے مکھ پرتا گئے۔ واہ واہ۔ گھتی بیٹھا ستھر امیداں دا، جو میرے وسن والے وقت ویا گئے۔ ایہہ دور وی گلشن آونا ہا، بوہا ویکھ کے سجن ولا گئے۔ واہ۔ سلام۔